بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید کرنے آں جی تسی سارے خیریت نال ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ جیسا کہ تہانوں پتہ ہے کہ رمضان المبارک دا مہینہ جا رہیا ہے تے افطاری دی اسی تیاری کرن لگے سی۔ میں کہیا کیوں نہ اپنے بھیناں بھراواں نال وی شیئر کر لیا جائے کہ تے تسی دیکھ رہے ہووو گے کہ ہانڈی وی رکھی ہوئی ہے تے نال ہی جیہڑا نا آٹا گندے پئے نیں۔ میں نا بنا رہی سی تے ایہدے اندر بچے نے نا پانی ڈالتا تے میں اس وجہ توں جیہڑا کہیا کہ نال نال چلو مصالحہ وی تیار ہو جائے گا ہانڈی دا تے آٹا وی جیہڑا نا گن لئیے۔ تے ٹائم دے نال اسی تیاری کرنے پئے آں، کچھ تے موسم وی خراب ہے تے لائٹ وغیرہ وی پنڈ نے انہاں چ بند ہو جائے تے کافی زیادہ فیر مسئلہ وی ہو جاندا ہے۔ اس وجہ توں اسی ٹائم نال ہی تیاری کرن لگ گئے آں۔ کچھ میں شام ٹائم جیہڑا نا فیر ڈیرے تے وی جانا ہوندا، اوتھے وی تھوڑا بہت کم کریدا جا کے، اوہنوں وی دیکھنا ہوندا ہے۔ اس وجہ توں جیہڑا نا ٹائم دے نال ہی اسی کھانا بنان لگ گئے آں۔ تے ایہہ دیکھو، اسی ایہہ نا دوری دے اندر کٹیا ہویا۔ پنڈاں دے وچ تے ایہی ہوندیاں، شہراں چ لوک مشیناں وی یوز کردے اوہ کرن واسطے، کچمر کرن واسطے۔ اچھا جی، آٹا تقریباً ساڈا گنیا جا چکیا ہے، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ اس ٹائم اسی نا ٹائم نال ہی گن لیا۔ تے ہن جیہڑا اسی اج پکان لگے سی، تہاڈے نال دسیے کہ اسی افطاری دے وچ اج بنان لگے سی ایہہ ماش دی دال۔ ماش دی دال مینوں بہت زیادہ پسند ہے، اس وجہ توں میں مصالحہ جیہڑا سارا تیار کر کے رکھ لیا۔ اس توں بعد جیہڑا نا اسی پکوڑے بنانے نیں نال، کیونکہ پتہ رمضان دے وچ افطاری دا بڑا زیادہ، اگے پچھے گھر چ کھانے دا اہتمام ہووے نہ ہووے، لیکن رمضان مبارک چ اک الگ ہی اہتمام کریدا ہے۔ تے جیہڑا نا ہن اسی پہلے دال بناواں گے، فیر اس توں بعد جیہڑا نا پکوڑیاں the plan ہے، انشاءاللہ جیہڑے نا پکوڑے بنانے نیں۔ ایہہ میں پیاز ڈال کے رکھ دتے نیں گھی دے اندر بھنن واسطے، ایہہ دیکھ سکدے ہو۔ تے جیہڑا نا اوہ پیسٹ اسی صحیح طرح نہیں میں بنا سکی، تے ہن جیہڑا ایہنوں جیہڑا نا کٹ لاں گے پہلے، کیونکہ میں آٹا گنن لگ گئی سی اس وجہ توں۔ تے ہن ایہنوں اچھی طرح جیہڑا نا بریک کر لاں گے۔ ہری مرچ اسی زیادہ، سرخ مرچ دا بڑا کم استعمال کریدا ہے تے ہانڈی دے وچ زیادہ تر نا اسی سبز مرچ دا، کالی مرچ، انہاں چیزاں دا زیادہ استعمال کریدا۔ ہن ایہنوں اسی اچھی طرح جیہڑا نا ایہدا پیسٹ بنا لاں گے۔ اس توں علاوہ ایہہ ٹماٹر وی پئے ہوئے نیں، ایہہ وی اندر ہی اسی پاواں گے۔ پنڈاں دے وچ لوکاں، پہلے ایہہ دوریاں وغیرہ یوز ہوندیاں سی۔ تسی مینوں کمنٹ کر کے لازمی دسنا کہ کیہڑے کیہڑے لوک جیہڑے نیں ہلے وی ایہہ دوری دے نال مطلب مصالحہ وغیرہ، کوئی پیسٹ وغیرہ کسے چیز دا بنانا ہوندا تے استعمال کردے نیں۔ ایہہ دیکھو جی، اگے نالوں کافی زیادہ بریک جیہڑی ہے نا۔ اچھا جی، ایہہ کچھ تسی دیکھ رہے ہووگے میرے کچن دا ماحول ہے، ساڈا اوپن جیہا کچن بنیا ہویا ہے، ٹھیک ہے، پنڈ دا ساڈا پہلے دا گھر بنیا ہویا ہے۔ تے ایہہ تہانوں ایہہ لمبی جیہی بنی ہے، لمبی اسی تے اس نوں بول دینے آں، کچھ لوک پتہ نہیں اپنی زبان چ کی کی بولدے نیں۔ ایہہ بنائی ہوئی اسی، ٹھیک ہے۔ ایہدے اندر پہلے اسی چلھے بنائے ہوئے سی، جدوں گیس نہیں سی، ہن تے ساڈے پنڈ چ گیس دی سہولت موجود ہے۔ تے ایتھے پہلے چلھے بنائے ہوئے سی ایہدے اندر نا، کیونکہ تاکہ دھواں وغیرہ جیہڑا نا باہر برآمدے چ نہ پھیل سکے۔ ایہہ اپر نوں ایہہ دیکھو، اپر لمبی جیہی، اوہ جیہنوں مگ بول دیندے نیں، گیس وغیرہ، ہوا، دھوں وغیرہ نکلن واسطے اپر نوں دھوں نکلدا ہوندا سی، ٹھیک ہے۔ تے دھوں ادھر ادھر نہیں سی پھیلدا، لہٰذا ایہدے نیچے چلھے سی۔ اوہ ہن اسی چلھے ختم کر چھڈے نیں۔ ختم کر کے تے اسی ایہہ بالٹیاں جوڑ لئیاں، انہاں دے اندر اسی کچھ راشن وغیرہ دا ضروری سامان جیہڑا ہوندا اوہ رکھ لئیدا ایہدے اندر۔ لو جی، میرا جیہڑا نا پیسٹ وی تہاڈے نال گلاں کردیاں کردیاں تقریباً جیہڑا دیکھ سکدے ہو جی، بڑی چنگی طرح جیہڑا نا تیار ہو گیا، ٹھیک ہے۔ ایہنوں اسی ہن صاف کر لاں گے ایہدے نال۔ اچھا جی، ایہہ لو جی، ٹماٹر وی جیہڑا کٹ لیا، پیاز وی تقریباً ہلکے ہلکے براؤن ہون والے نیں۔ جی، ایہدے اندر میں پہلے ڈالتے سی۔ چلو جی، ایہہ وی اس بعد ایہنوں دھو لاں گے۔ پانی رکھیا ہے۔ نور، پانی نا منگوا لئیے صاف، کیونکہ آٹے والا گندا ہو چکیا ہے۔ اچھا جی، پیاز ساڈے جیہڑے نا ہلکے براؤن تقریباً ہو چکے نیں، جنی سانوں ضرورت سی۔ ہن ایہدے اندر اسی نا باقی لہسن تے مرچ the paste we ڈال داں گے تاکہ اچھی طرح جیہڑا نا ایہہ وی نال فرائی ہو جائے۔ اسی لہسن پا دیں اندر۔ دال ماش وی تہانوں نظر آ رہی ہے۔ باقی ہن ٹماٹر رہ گئے، دھو کے رکھے ہوئے سی ایتھے میں نال، ایہہ وی اندر ایہدے کٹ دیاں گے، ٹھیک ہے۔ بریک بریک انہاں نوں وی کٹ داں گے تاکہ ایہہ وی نال ہی فرائی ہو کے انہاں دا وی اچھی طرح جیہڑا نا پیسٹ بن جائے اوہدے اندر۔ اچھا جی، مصالحہ تقریباً تیار اس طرح دا ہو گیا، فرائی ہو گئے نیں پیاز، لہسن وغیرہ جو وی اسی ڈالیا سی۔ تھوڑا جیہا پانی ایہدے اندر ڈالاں گے۔ ہن ایہدے اندر ڈالاں گے اسی نمک مرچ، ٹھیک ہے۔ اچھی طرح فرائی ہو گئے نیں۔ تے ایہہ دیکھو جی، اسی اپنے نمک مرچ والے ڈبے اس طرح رکھے نیں کہ الگ الگ نہیں نا رکھے ہوئے، اس طریقے دے نال رکھے ہوئے نیں کہ سارا اکو دفعہ ڈبہ پکڑ کے آرام نال ایزی ہاں، جو وی مصالحہ ہانڈی دے اندر ڈالنا ہوندا اے، پا لینا۔ نمک مرچ نا، سرخ مرچ ایڈی زیادہ یوز نہیں کری دی، ہلکی، بہت ہلکی یوز کری دی اے ایہدے اندر، ٹھیک اے۔ جیسا کہ تہانوں پہلے وی دسیا میں کہ سبز مرچ جیہڑی اے نا، اسی تھوڑی ڈالنے آں، دھنیا تھوڑا جیہا نا ہتھ نال پیسٹ کر کے ڈالنے آں ایہدے اندر، ہتھ تے مسل کے۔ اے لو جی، اے میں ہتھ تھوڑا جیہا نا ایہنوں تاکہ ایہدی خوشبو اندر آ جائے۔ یہ لو جی، حسن صاحب بھی آ گئے۔ حسن، کی کر کے آئے ہو؟ کیا کر کے آئے ہو؟ حسن کہتا ہے، حسن کہہ رہا ہے کہ جی حسن خود ویڈیو بنائے گا۔ حسن کہتا ہے حسن بنائے گا ویڈیو، موبائل چھین لیا۔ اچھا جی، اے دیکھو اسی مصالحے اندر پا لیا، نمک مرچ ہر چیز۔ ایہنوں تھوڑا جیہا ہور فرائی کراں۔ دیکھ رہے کہ کی میں ایہدے اندر ڈالی۔ اے نا سی دھنیا نا، موسم جس طرح کہ ہن گزریا نا، دھنیا کافی وڈا ہو گیا سی۔ اوہ لیا کے اسی گھر سکا کے رکھ لیا، اوہ وی ہانڈی دے اندر پان چ کم آ جاندا۔ کسی ٹائم تازہ دھنیا لیانا نہ یاد رہوے، تے سکا کے رکھیا ہویا سی نا، فیر ایہہ تھوڑا جیہا وچ ایہدے ایڈ کر لینے آں، ٹھیک اے۔ ایہنوں ہن تھوڑا جیہا دیر اسی بھن لئیے اچھی طرح، فیر ایہدے اندر دال ڈال داں گے۔ اچھا جی، ایہہ گرم مصالحہ وی میں کہیا کٹ لئیے، نال نال مصالحہ تیار ہوندا پیا، کیونکہ بعد دے وچ نا اوپر ہانڈی جدوں تیار ہو جائے گی، اس توں بعد جیہڑا نا اسی ڈالنے۔ کچھ لوگ اس طرح مصالحے دے اندر وی ڈال دیندے کہ پک جائے، لیکن کچھ بعد چ اوپر ڈال کے زیادہ پسند کردے نا۔ مصالحہ میرے خیال چ تیار ہو گیا، ایہنوں بعد چ کٹاں گے، ایہنوں ایتھے چھوڑنے آں۔ جیہڑا نا پہلے دال ایہدے اندر پائیے، کیونکہ مصالحہ بالکل اے دیکھو تیار ہو چکیا اے۔ مرچ مینوں لگ رہیا اے ماشاءاللہ۔ تھوڑی جیہی ایہدے نال پاؤنی آں۔ دال کیونکہ میں دھو کے لے کے آئی ہاں چنگی طرح، جو جیہڑا ایہدے اندر پانی ہوئے گا نا، اوہ وی اسی نال ہی ایہدے اندر ڈالنا اے۔ دال ایہدے اندر ساری اسی ڈال دتی اے۔ دال ماش کینوں کینوں پسند اے، مینوں ایہہ وی لازمی کمنٹ کر کے دسیا جے۔ میری تے فیورٹ دال اے ساریاں دالاں۔ ماشاءاللہ، امید اے کہ مزے دی پکے گی۔ بڑی میں خلوص دے نال ہی بنائی اے، بڑی تسلی دے نال۔ ٹھیک اے، ایہدا ایہہ ڈھکن اے، ہلکا جیہا پانی ہور ایہدے اندر ڈال لاں گے، ٹھیک اے۔ اینا زیادہ پانی دی ضرورت نہیں ایہدے اندر پیندی، جس طرح دوسریاں دالاں چ کافی زیادہ پائی دا اے، کیونکہ مینوں زیادہ گلی ہوئی پسند نہیں، بہت زیادہ جس طرح بن جاندی۔ اچھا جی، ایہہ ہن اسی ڈھکن ہٹائیے تے دیکھیے جی دال دی کی صورتحال اے۔ تقریباً ایہہ دیکھو جی، پانی خشک ہو گیا اے تے گھی نظر آنا شروع ہو گیا، دیکھ رہے ہو تسی۔ تے دال دیکھو ماشاءاللہ، رنگ وی بہت پیارا بنیا اے۔ خوشبو توں تے لگ رہیا کہ کافی مزیدار بنی ہوئے گی۔ ہن ویسے ٹیسٹ نہیں اسی چیک کر سکدے کہ نمک کم اے یا زیادہ، اوہ تے چلو روزے دے ٹائم ہی پتہ چلے گا جدوں روزہ افطار کراں گے۔ اچھا جی، تہانوں میری اج دی ویڈیو کیسی لگی، تسی لازمی کمنٹ کر کے دسنا۔ فیر کوئی اچھی جیہی ویڈیو لے کے تہاڈے سامنے اسی حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔